صاحب، بیٹا اجے وی درائب صاحب ہوراں دا۔ جی، حاجی خضر حیات بلوچ صاحب، مہر یاسر گزارا صاحب، سردار تقی خان بلوچ صاحب، سردار عمران خان بلوچ صاحب، سردار عدنان خان بلوچ صاحب، ممنون ہے تہاڈے، خان بابر خان سیال صاحب۔ جینوں ہن شاعری ڈسکس ہوندی پئی، کوشش کریندے ہیں کہ اسی تہانوں کوئی شعر سنا سکیے۔ جینوں چن کے پن کے وت کتے، چرخے تے عرصہ ڈھیر۔ جی مہربانی۔ جینوں چن کے پن کے وت کتے، چرخے تے عرصہ ڈھیر۔ یار اوہدی تند تند کر کے تروڑ تنے، ہن پیار دے نال اڈھیر۔ اور چھڑ چاڑ کے ہجر دے اورے تے، او بے دردی نال نہ پھیر۔ الطاف ہڈھائیں پر کاہل نہ کر، اجاں بگل دی آؤنی دیر۔ ہک ہور میں کوشش کیتی بھئی ٹاپک چینج کر کے ویکھیے، شاید پچھلے بندے بول پون۔ جناب میرے وڈے بھائی نواب بابر خان سیال صاحب، آؤ دعا کریے کشمیر توں شالا ٹالے رب الطاف زوال۔ آؤ دعا کریے کشمیر توں شالا ٹالے رب الطاف زوال، جو جیں 70 سال توں سکھ نہیں ویکھے ساڈے رہ کے موڈھیاں نال۔ اور جس دھرتی دی ہر تھارے دیندا ہے او جگ جنت دے نال مثال اے، اتھے تڑپ تڑپ کے مردے پئے بکھے ماں دی گود اچ بال اے۔ ہک ہور موضوع جیہڑا ہن تے ڈسکس نہیں ہویا کہ جدے منہ آیا اودے کیچم جاتا۔ مہربانی۔ جدے منہ آیا اودے کیچم جاتا، راہ راہ توں پچھدی رہ گئی۔ ملے ہسڑ جھاڑ کے کریاں نوں، انج خان دی اودر کھا گئی۔ تے جداں سگن دا جوڑا خاراں لٹیا، او با شرم سسی گھبرا گئی۔ بھلا ہووے عابد ریت گرم دا، اوکھے وقت تے پردے پا۔ دوستو، تہاڈے انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں۔ خزاں دی سختی، موسماں دی جنگ، مثالاں دی ریاست، ہوا دی بے رخی، کوئل دے نوحے، بلبلاں دا سوز، ساڈا تے تہاڈا فخر، فخر ایشیا، جناب مہر غلام جعفر انجم جٹیانہ دا۔ ڈھیر ساریاں تاڑیاں جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، حکم ہے بھائی غلام اکبر رات ہوراں دا، جیہڑا ٹال وی نہیں سکیندا، ڈاکٹر آصف ہوراں دا، تے ممنون ہے، انہاں سانوں ایہہ عزت بخشی۔ اور میں زندگی وچ نا، میری اک عادت ہے، جیہڑے دوست مینوں جاندے نا، میں سچی گل کرینا، میں خوشامد کدی نہیں کیتی۔ جیہڑے ایہہ ساڈے محترم ہن، ساڈی قوم دا فخر ہن۔ جتھے وڈے بندے مہمان ہوون نا، او مشاعرے اکثر خراب ہو جاندے ہن۔ بھئی انہاں آوݨ ہوندا ہے، حاضری لواوݨ کن تے مڑ حاضری لوا کے اٹھیوݨا ہوندا ہے۔ کجھ آوݨ لگیا خراب ہوندا ہے تے کجھ جاوݨ لگیا۔ نواب بابر خان دے ناں دی تاڑی مارو کہ ویکھو نا، او مطلب سانوں سندے بیٹھے نے، اسی ان پڑھ جئے شاعر ہوندے ہاں۔ میں دوسرے دوست ساڈے بھائی ہن، ساڈے او وی علاقے دا مان ہے۔ اک واری چنیوٹ مشاعرے حسن مرتضیٰ صاحب مہمان ہن تے میری حاضری آئی۔ اٹھیوݨ لگے تے بہہ گئے تے مڑ جدوں انہاں مشاعرہ سنیا نا تے ساری رات بیٹھے رہے۔ تے ہن او جدوں وی اسی انہاں نوں کدی مطلب سد ماریے نا، او آمدن شامی تے صبح تیکر ساڈے کول اسلام آباد تیکر مشاعرے بیٹھے رہندے۔ اور خان صاحب، اسی ممنون ہیں تہاڈے۔ جدوں تیکر وڈے بندے ایہہ سپورٹ نہ کرن، میں کوئی پروفیشنل شاعر نہیں، میں زبان کن کم کیتا ہے۔ اوہ جیہڑے جیہڑے دوستاں نوں مطلب پنجابی نال پیار ہے، اوہ مینوں جاندے۔ تے ایہہ جیہڑے نکے بیٹھے نیں نا، اتھے انجے ساریاں اعتراض کیتا ہے۔ اور محسن میرا چھوٹا ہے، بھائی ہے۔ ایہہ حقیقت گل ہے کہ 4 وجے دے مشاعرے ہوندے نیں تے 4 وجے ستھ سنن والے اڈھائی بندے ہوندے نیں، جتنے قربانی تے پھنڈر تے بھائیوال نہیں ہوندے۔ ایڈا مجمع تے سانوں کدی لبھدا ہے نا، نصیباں نال۔ اوہ ساڈے کول اج موجود ہے۔ دوئی گل ہے، جیہڑے علاقے نویں چیز ہووے، اوہدا تھوڑا جیہا مطلب ہے، اونج وی پریشانی ہوندی ہے۔ ساڈے علاقے دا ہی اک نواب ہے، اس ویلے نویاں نویاں پجارو آئیاں تے اوہ لاہور جا رہے، ڈرائیور چلیندا جاندا ہے۔ جدوں شیخوپورے کول پہنچیا نا، تے ڈرائیور آکھیا، "خان صاحب، ایہہ گڈی اچ تیل پواونا ہے۔" اس آکھیا، "جداں توتی توں ہتھ ہی نہیں چایا، مڑ تیل تاں مکنا ہی آہی نا۔" تہانوں ایہہ ہول بھئی تاڑیاں ماریاں تاں بل آ جاسی، اور اج کل مہنگائی بڑی ہے، کوئی ایسی گل نہیں۔ ٹھیک ہے نا؟ میں تھوڑی جیہی دیر تساں توجہ کرنی ہے۔ میں بھراواں دا حکم ہے، میں اوہ پورا کرن آیا۔ تے میں کجھ تہانوں نا، کجھ بیماریاں ہوندیاں نیں، کوئی مروڑی ہوندی ہے۔ بزرگو، تساں بڑی موج نال، کی نام تہاڈا؟ غلام حسین بھائی دے ناں دی تاڑی مارو، انہاں بڑے سواد نال مشاعرہ سنیا ہے۔ اسی مطلب پورے پنجاب وچ حاضری دیون دا موقع ملدا رہندا، محی الدین بھائی۔ تے مطلب نا، چند بندے ہوندے نیں جیہڑے اس طرح اور اس عمر وچ سندے پئے ہوندے نیں۔ میں دو چار تہانوں شعر سنانے، لیکن میں کینسر دیاں گلاں سنانیاں نیں۔ میں اوہ نہیں سناونیاں بھئی آہ جیہڑیاں ٹیکہ روڑی شروڑی ہووے نا تے پھنسی پھوڑے والی گل نہیں۔ کہ سیک آوے تے پانی وی بھا پو ونجے۔ تساں توجہ دیونی ہے تے میں حاضری اپنی جیہڑی ہے نا، سیک آوے تے پانی وی بھا پو ونجے۔ ایہہ تجربہ کر لینا ہے۔ پانی نوں اگ تے رکھنا ہے تے اوہ بھا پو جاسی۔ سیک آوے، خان صاحب، تہاڈی نذر، کہ سیک آوے تے پانی وی بھا پو ونجے، اتوں ڈھٹھا تے رحمت دا مینہ بن گیا۔ سیک آوے تے پانی وی بھا پو ونجے، اتوں ڈھٹھا تے رحمت دا مینہ بن گیا۔ جم کے ڈھٹھا تے ہر کہیں گڑا آکھیا۔ توجہ کرنی ہے۔ سیک آوے تے پانی وی بھا پو ونجے، اتوں ڈھٹھا تے رحمت دا مینہ بن گیا۔ میں پانی دے رنگ دسدا پیا، پر پانی دے ایہہ کتنے کو رنگ ہن، نواب صاحب، کہ سیک آوے تے پانی وی بھا پو ونجے، اتوں ڈھٹھا تے رحمت دا مینہ بن گیا۔ جم کے ڈھٹھا تے ہر کہیں گڑا آکھیا، ڈھہہ کے جمیا تے اوہدی برف بن گئی۔ توجہ کرنی ہے۔ ڈھہہ کے جمیا تے اوہدی برف بن گئی۔ غلام حسین بھائی، سیک آوے تے پانی وی بھا پو ونجے۔ میرا آون اتھے تے تہاڈا اتنا جاگن جیہڑا نا، ایہدا کوئی مطلب ہے، مل پونا چاہیدا ہے کہ سیک آوے تے پانی وی بھا پو ونجے، اتوں ڈھٹھا تے رحمت دا مینہ بن گیا۔ جم کے ڈھٹھا تے ہر کہیں گڑا آکھیا، ڈھہہ کے جمیا تے اوہدی برف بن گئی۔ ڈھٹھا پترا تے شبنم دا ناں مل گیا۔ ڈھٹھا پترا تے شبنم دا ناں مل گیا۔ ڈھٹھا پترا تے شبنم دا ناں مل گیا۔ نکلے پتراں چوں پانی وی عرق ہو گیا۔ کول ساڈے کہیں غم دی نشانی نہ رہی۔ اکھ چوں لڑھیا تے پانی وی عشق ہو گیا۔ کول ساڈے کہیں غم دی نشانی نہ رہی۔ اینڈ ویکھنا ہے، نظم دا اینڈ ویکھنا ہے کہ نکلے پتراں چوں پانی وی عرق ہو گیا۔ کول ساڈے کہیں غم دی نشانی نہ رہی۔ محی الدین، اکھ چوں لڑھیا تے پانی وی عشق ہو گیا۔ پانی لڑھیا تے دریا دا ناں مل گیا۔ کٹھا ہویا تے سارے سمندر بنے۔ چشمہ کھریاں دی رگڑاں چوں نکلے جیہڑا، آب زمزم دے روپ وچ شفا بن گیا۔ بابر خان صاحب، چشمہ کھریاں دی رگڑاں چوں نکلے جیہڑا، توجہ کرنی اے، توجہ کرنی اے نکیو، کہ جیہڑی گل میں دسنی چاہنا، چشمہ کھریاں دی رگڑاں چوں، عیسیٰ بھائی، عیسیٰ بھائی، اسی تیرے ذوق نوں داد دینا اے، مہربانی۔ چشمہ کھریاں دی رگڑاں چوں نکلے جیہڑا، آب زمزم دے روپ وچ شفا بن گیا۔ میرے آقا دی انگلی چوں نکلے جیہڑا، ساری دھرتی دے لئی آب کوثر ہویا، ساری دھرتی دے لئی آب کوثر ہویا۔ میں ہاں پاگل دیوانہ سچیندا وداں، روپ پانی دے سارے دسیندا وداں۔ رزلٹ ویکھنا اے۔ میں ہاں پاگل دیوانہ سچیندا وداں، روپ پانی دے سارے دسیندا وداں۔ پردہ حالی حقیقت توں لاہیا وی نہیں، روپ اصلی میں انجم وکھایا وی نہیں۔ جیہڑا پانی جہاں تے شفا بن گیا، بند جے ہویا تاں ہک کربلا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی، مہربانی۔ سیک آوے تے پانی وی بھاپ ہو۔ مہربانی، مہربانی جناب۔ میں ہاں پاگل دیوانہ سچیندا وداں، میں ہاں پاگل دیوانہ سچیندا وداں، روپ پانی دے سارے دسیندا وداں۔ پردہ حالی حقیقت توں لاہیا وی نہیں، روپ اصلی میں انجم وکھایا وی نہیں۔ جیہڑا پانی جہاں تے شفا بن گیا، بند جے ہویا تاں ہک کربلا بن گیا۔ نہیں، تھوڑا جیہا مصطفیٰ ساگر بھائی، میں ہک شعر توں بعد جیہڑا نا کہ اپنے اللہ تے اوہدی رضا واسطے بوہا خیبر دا بھنن دی چس آ گئی۔ اپنے ہو سکدا اے۔ مڑ انج نہیں استاد جی۔ پہلے میں شام لکھنی اے، اتھوں شروع کرو۔ الف ابتدا میری بنا الزام لکھنی اے۔ بھائی جان، خضر صاحب، خان صاحب، الف ابتدا میری بنا الزام لکھنی اے۔ اجاں میں میم لکھنی اے، اجاں میں لام لکھنی اے۔ الف ابتدا میری بنا الزام لکھنی اے، اجاں میں میم لکھنی اے، اجاں میں لام لکھنی اے۔ میرا مقصد حیاتی دا اجے پورا کدوں ہویا اے؟ اجاں کوفے دا پتھ لکھنا اے، اجاں ہک شام، اجاں ہک شام لکھنی اے۔ اپنے اللہ تے اوہدی رضا واسطے بوہا خیبر دا بھنن دی چس آ گئی۔ دھرتی کربل دی ساری گواہ بن گئی، نال دشمن دے کھنن دی چس آ گئی۔ ایویں زندگی میں انجم ونجیندا رہیا۔ در بیگانے تے جھکن دی کی لوڑ ہے؟ جیہڑا قاتل نوں شربت پیویندا رہیا ہے، ایسے مولا نوں منن دی چس آ گئی۔ محسن جیہڑا، ایہہ بڑی دور دی گل۔ مہربانی۔ میرا بھتیجا، میرا بیٹا ہے قمر الطاف، اس وی ساڈے نال بہت ساری محبت کریندا ہے۔ پچھلے دناں نا، میں پنجاب یونیورسٹی مشاعرے تے گیا تے اوتھے پہنچ گیا۔ ایہدی محبت دی اک تاڑی وی۔ تے میں اک غزل پیش کرنا، خان صاحب، میں ضرور توجہ چاہساں کہ آکڑ تے تن وچ بڑا زیان ہویا ہے۔ شاید نکیاں نوں نہ پتہ لگے۔ آکڑ تے تن وچ بڑا زیان ہویا ہے، ویلے دے ان وچ بڑا زیان ہویا ہے۔ آکڑ تے تن وچ بڑا زیان ہویا ہے، ویلے دے ان وچ بڑا زیان ہویا ہے۔ چتے دی تلا تے کچے دا کھور ہے، چنا تیری دھن وچ بڑا زیان ہویا ہے۔ چتے دی تلا تے کچے دا کھور ہے، چتے دی تلا تے کچے دا کھور ہے، چنا تیری دھن وچ بڑا زیان ہویا ہے۔ فصلاں کدائیں تے بوٹے کدائیں گئے۔ فصلاں کدائیں، خبر خان، فصلاں کھدائیں تے بوٹے کھدائیں گئے۔ سدھیاں دے کن وچ بڑا اذان ہویا ہے۔ فصلاں کھدائیں۔ نہیں جی، لڑدے تاں وڈے پئین، آٹے دیاں لائناں ہی نہ سی کھلے آئے نا۔ فصلاں کھدائیں، فصلاں کھدائیں۔ سمجھ آندی پئی ہے تاں دسو نا۔ فصلاں کھدائیں تے بوٹے کھدائیں گئے۔ سدھیاں دے کن وچ بڑا اذان ہویا ہے۔ چوراں دے کپڑے تے ڈانگاں دے گز ہن۔ حاکم دے سن وچ بڑا اذان ہویا ہے۔ چوراں دے کپڑے تے ڈانگاں دے گز ہن۔ چوراں دے کپڑے تے ڈانگاں دے گز ہن۔ میں ہک نکیوں تہاڈی گل کروں، جیہڑے جوان بیٹھے ہو، اور میری گل نوں سوچنا ہے کہ میں کیہڑی گل کریندا پیاں۔ چوراں دے کپڑے تے ڈانگاں دے گز ہن۔ حاکم دے سن وچ بڑا اذان ہویا ہے، بڑا اذان ہویا ہے۔ امر دھیاں من لے پیوواں دے آکھے۔ خان صاحب، امر دھیاں من لے پیوواں دے آکھے، پتراں دے بن وچ بڑا اذان ہویا۔ میرا پیغام ہے، شاعری نہیں ہے۔ اگر میرا پیغام ہے کہ اگر تہاڈے تک پہنچ جاوے کہ امر دھیاں من لے پیوواں دے آکھے، امر دھیاں من لے پیوواں دے آکھے، پتراں دے بن وچ بڑا اذان ہویا ہے۔ ندیاں دے بٹ which کئی بھکھاں دی کانگ آ، انجم وچن وچ بڑا اذان ہویا ہے۔ اور میرے خیال وچ جتھے محسن بھائی کہ جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پونا ہے۔ رات بھائی، جداں بندیاں دے تھک کھٹ کے، نالے ساڈے سردار بیٹھے نے، کہ جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پونا ہے، اُداں دعویٰ تلیاں تے لکیراں بول پونا ہے۔ اُداں دعویٰ تلیاں تے۔ لوگ آہدے نا شاعر بیٹھے پھٹیوڑے نے، گل نہیں، ساڈیاں وی گلاں سننیاں۔ کہ جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پونا ہے، اُداں دعویٰ تلیاں تے لکیراں بول پونا ہے۔ انجے منصف زمانے تے جے پتھر دی بھریندے رہے، کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے۔ انجے منصف زمانے تے، خان جی، انجے منصف زمانے تے جے پتھر دی بھریندے رہے، کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے۔ یار تھتی تاں کجا رہ گئی، جداں رکھی وی نہیں لبھنی۔ آصف بھائی، تھتی تاں کجا رہ گئی، جداں رکھی وی نہیں لبھنی، اُداں روٹی دے مسئلے تے فقیراں بول پونا ہے۔ اُداں روٹی دے مسئلے تے فقیراں بول پونا ہے۔ اور ہک تاریخ ویکھنی ہے کہ خدائی قدرت تے نہیں لکدا، بھاویں جتنا لکیندا رہے۔ خدائی قدرت تے نہیں لکدا، بھاویں جتنا لکیندا رہے، او کدی قاتل تیرے منہ تے وی تیراں بول پونا ہے۔ کدی قاتل تیرے منہ تے وی تیراں بول پونا ہے۔ اور جیہڑے شعر سناون واسطے میں پوری غزل دی محنت کیتی ہے کہ سدا بندے دھیاں بن کے جے ڈولی چڑھیندے رہے۔ اسی وسیب وچ اپنی دھی نوں دو ور دینے آں، ہک اوہدے دل وچ ہوندا ہے، دوئے دے نال اسی چڑھا دینے آں۔ کہ سدا بندے دھیاں بن کے جے ڈولی وچ چڑھیندے رہے، رواجاں تے سماجاں دے اسیراں بول پونا ہے۔ رواجاں تے سماجاں دے اسیراں بول پونا ہے۔ اور توجہ کرنی ہے کہ جمع بندیاں اور اسی ہر دوئے گھر وچ مسئلہ ہے۔ اور بھائی الطاف، عیسیٰ بھائی، جی جی۔ جمع بندیاں تے بھیناں نوں بھاویں موئیاں لکھا چھڈیے۔ جمع بندیاں تے بھیناں نوں بھاویں موئیاں لکھا چھڈیے۔ خوشحال خان، جمع بندیاں تے بھیناں نوں بھاویں موئیاں لکھا چھڈی ہئی، جداں ونڈ ہوئی بھراواں دی، جگیراں بول پونا ہے۔ جداں ونڈ ہوئی بھراواں دی، جگیراں بول پونا ہے۔ انجم چانن دی نینہہ رکھ کے ڈیوے بال بیٹھا ہے۔ توں ویکھیں پوند خواباں توں تعبیراں بول پونا ہے۔ میری دھرتی۔